لو جی، الحمدللہ رات دے 10 وجدے نیں پئے تے سریا جیہڑا وے نا، ایہہ پہنچ آیا۔ ایہہ ایدھر جیہڑے جی لگے نیں، ایہہ سریا لے کے آئے نیں تے سریا چاڑھدے نیں پئے اتاں۔ ہن انشاءاللہ ایہہ سریا ایہناں بیماں دے وچ، مطلب کہ جال جیہڑے نیں بیم، ایہہ پین گے تے ایہہ سریا بجھے گا۔ کل صبح انشاءاللہ اللہ سوہنا خیر رکھے تے ایہدی بھرائی ہو جائے گی ایہناں بیماں دی، کیونکہ سریا اج راتی بجھ جانا ایہناں بیماں دے وچ، ہیں۔ تے پہلاں صبح ایہناں بیماں دی، بھاجی ہو گیا رابطہ مشین والے نال؟ کی آہندا مشین والا؟ سویرے آئے تاں؟ لگا فون کرن، نمبر کڈھیا۔ ملاؤ، ملاؤ نمبر اوہدا، اس واسطے وی سویر دا کم جیہڑا نا ایہہ اوکے کرو۔ ایہہ سریا پیا پیندا جناب، بڑا بڑا موٹا سریا اے۔ ایہہ سریا انج کہہ لو کہ جیویں پلاں دے وچ پیندا نا، ایڈا ایڈا موٹا سریا۔ پترا، زوم کر کے تھوڑا جیہا وکھاویں نا۔ ایہہ سریا ایڈا موٹا پان دی وجہ ایہہ وے کہ ایہہ بیم جیہڑے نیں مضبوط ہون۔ جنے بیم مضبوط ہون گے، اونا چھت دی مزید پائیداری، مضبوطی ہوئے دی، میعاد ہوئے دی۔ اوہ اس واسطے کہ ایہناں بیماں دے تھلے، یعنی کہ ہال اے نا تھلے، تے ایہناں بیماں دے تھلے پلر نہیں اے، تھلے تھمے نہیں اے، تے فیر ایہہ جنے مطلب کہ بیم مضبوط ہون گے، اونا ہی چھت مضبوط ہوئے گا۔ تے الحمدللہ، الحمدللہ، جیہڑا نا ایہہ تقریباً تقریباً اج راتی، یعنی اج وار اے منگل، سویرے بدھ اے، تے اج راتی انشاءاللہ ایہہ سارا جیہڑا نا جال سریے دا پوری چھت دے اتے بجھ جائے گا۔ تے انشاءاللہ صبح بیم بھرے جان گے تے پرسوں انشاءاللہ فیر ایہناں بیماں دے اتے سارا جیہڑا جال وچھیا ہوئے گا تے سارا لینٹر پے جائے گا۔ اک واری فیر بہت بہت شکریہ اوہناں ساتھیاں دا کہ جنہاں ساتھیاں نے تھوڑا تھوڑا یا جنا وی تعاون کیتا۔ محسن بھائی تہاڈا شکریہ، سلیم بھائی، نوید بھائی اور دیگر میرے ساتھی سارے جنہاں نے مطلب اس کم دے وچ اللہ دی رضا واسطے حصہ پایا، ساریاں دا بہت بہت شکریہ۔ الحمدللہ ماشاءاللہ کم جیہڑا اے نا، ورکر جیہڑے ورکر نیں کم کردے نیں پئے، انشاءاللہ ایہہ کم سارا مکمل ہو جائے گا۔ رات the time اے، چن چڑھیا اے، میرے خیال چ اج ذی القعد دی 5 تاریخ ہونی اے۔ ہاں جی، ایسے طرح وساخ دی اج 31 تاریخ سی، کہ انگریزی مہینے دی اج 13، 14 تاریخ اے۔ اج 15 تاریخ اے۔ ہاں، اج 14 تاریخ اے۔ تے انشاءاللہ جی تہاڈے نال ایہہ گل اپنی اپڈیٹ جیہڑی اوہ شیئر کردے رہاں گے۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں جزائے خیر دے۔ بہت بہت شکریہ۔